Video by Yusuf. کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے شاہ خدا جان دے کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے شاہ خدا جان دے کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے شاہ خدا جان دے میرے نبی کی شان دیکھیے گا باپ شان دیکھیے گا میرے نبی کی جس دی زلفاں نو لے آنکھے خدا حضرات علماء اکرام کی پوری محبت چاہوں گا اس شعر پہ دیکھیے گا باپ جس دی زلفاں نو لے آنکھے خدا ول کمر گے پیشانی تے مکھ وزغا توجہ نات خانہ خطیباں دے نات خانہ خطیباں دے بس وچ نہیں نات خانہ خطیباں دے بس وچ نہیں اس دی عظمت نو قرآن سنا جان دے نات خانہ خطیباں دے بس وچ نہیں اس دی عظمت نو قرآن سنا جان دے کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے ہمارا کوئی ایسا عمل نہیں ہے جو اللہ اور اللہ کے رسول کو راضی کیا جائے ہمارے سارے عمل اللہ اور اللہ کے رسول کو ناراض کرنے والے عمل ہیں ایک ایسے عاشق کا ذکر کرنے جا رہا ہوں جس نے نبی سے عشق کیا عشق کرنے کی انتہا کی اور بتایا کہ ایسے عشق کیا جاتا ہے حبشے سے بکتا ہوا آیا اللہ اکبر کیا شان ملی دیکھیے گا باپ بغیر لمبی چوڑی بات کیے شعر آپ کی جھولی میں ڈال رہا ہوں انصاف آپ نے کرنا ہے دیکھیے گا باپ خوبصورت اشعار سماعت کیجیے گا لکھتے ہیں شاعر سید دربار عالی دی کیا بات گے بزرگوں سے دعائیں لیتے ہوئے میں شعر سنا رہا ہوں دیکھیے گا باپ سید دربار عالی دی کیا بات گے جتھے کل دی نیوکات تے ذات گے توجہ پاویں گبشے چوں ویکدا غلام آونجے پاویں گبشے چوں ویکدا غلام آونجے اونوں کعبے دی چھت تے چڑھا جان دے پاویں گبشے چوں ویکدا غلام آونجے اونوں کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور صحابہ کون ہیں لوگ کہتے ہیں کہ تم لوگ صحابہ کرتے ہو کون ہے صحابہ دیکھیے گا باپ سید یاراں دی شان دسدا وجاں سید یاراں دی شان دسدا وجاں کیویں آقا تو قربان دسدا وجاں کون ہے صحابی پس نبی دے اشارے دی دے روندیے پس نبی دے اشارے دی دے روندیے پھر صحابی تے تن میں لوٹا جان دے کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے Video by Yusuf. Your vision, your idea, our cinematic mastery. All digital solutions under one roof.